بھارتی میڈیا دی ساکھ نوں اک وڈا دھچکا لگیا اے، جتھے معروف نیوز نیٹ ورک ون انڈیا نوں اک ہائی پروفائل سائبر حملے دا نشانہ بنایا گیا۔ افغانستان توں تعلق رکھن والے ہیکرز، جو اپنے آپ نوں ٹرو مسلم افغانز آکھدے نیں، نے نہ صرف ایس چینل the control سنبھال لیا، بلکہ 30 ملین توں ودھ فالوورز دے سامنے بھارت دا بیانیہ ہی بدل کے رکھ دتا۔ ایس کارروائی دے دوران بھارتی ٹی وی سکرینز اتے اچانک افغانستان دا اصل قومی پرچم لہران لگیا تے پس منظر وچ افغان قومی ترانہ ملی سرود گونجن لگیا، جن نے ویکھن آلیاں نوں حیرت زدہ کر دتا۔ ہیکرز نے ایس پلیٹ فارم نوں اپنے سیاسی پیغامات لئی بھرپور طریقے نال استعمال کیتا تے طالبان انتظامیہ دے بھارت دے نال تعلقات نوں مسترد کردے ہوئے اوہناں دی شدید مذمت کیتی۔ سوشل میڈیا اتے صارفین ولوں ایس واقعے دی ویڈیوز شیئر کیتیاں جا رہیاں نیں، جو ایس ویلے تیزی نال وائرل ہو رہیاں نیں۔ مبصرین دے بقول ایہہ واقعہ صرف اک عام ہیکنگ نہیں، بلکہ اک وڈا جغرافیائی تے سیاسی پیغام اے، جو ایہہ ظاہر کردا اے کہ ہن بھارت دا اپنا بیانیہ اوہدے خلاف استعمال ہو رہیا اے۔ ورھیاں توں پڑوسی ممالک دے معاملات وچ مداخلت کرن والے بھارت لئی ایہہ وڈا سبق اے، کیونکہ ہن افغان عوام نے بھارت دی ڈیجیٹل سرحداں وچ داخل ہو کے اپنا اثر و رسوخ ثابت کر دتا اے۔ ایس واقعے نے جتھے ون انڈیا دی ساکھ نوں خاک وچ ملا دتا، اوتھے ہی بھارت دے اندرونی سیکیورٹی نظام تے سائبر خطریاں نال نبڑن دی صلاحیت اتے وی وڈے سوالیہ نشان کھڑے کر دتے نیں۔